الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له من يشرك في ذاته وصفاته وعاداته وآياته ثم نشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله قال الله تعالى وتبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين قال الله تعالى وتبارك وتعالى في شان حبيبه مخبرا وحاكما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. مل کے ذوق و شوق نال پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلى آلك وصحابك يا خاتم النبيين. الہی غنچۂ امید بکشا گلے از روزۂ جاوید بنما. زباں تا بودر دہاں جائے گیر ثنائے محمد بود دل پذیر. ہزار بار بشوم دہان مشک و گلاب ہنوز تو نام گفتن کمال بیاد بیست.
بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی راہ عشق دے ٹرنا بڑا اوکھا ہے پر جے کوئی ٹرے تے یار ملا دیندا ہے دانشوراں تو حل نہ ہون جڑے نقطے ایسے بھی عشق سمجھا دیندا ہے لا کے تخت تو تاجاں والیاں نو خاکے ربا دے وچ ملا دیندا ہے اے اونچ تے نیچ نو ویکھدا نہیں مذہباں ذاتاں دے فرق مٹا دیندا ہے عشق آ جاوے جی اپنی آئی اتے چنگیاں بھلیاں دی دھون بوا دیندا ہے رب نے عشق نو اے توفیق بخشی نیزے اتے قرآن سنا دیندا ہے عشق آ جاوے جی اپنی آئی اتے چنگیاں بھلیاں دی دھون بوا دیندا ہے رب نے عشق نو اے توفیق بخشی نیزے اتے قرآن سنا دیندا ہے تے لوکی روزے دی جالی نہ دین چمن لوکی روزے دی جالی نہ دین چمن عشق کتیاں دے پیر چما دیندا ہے دند وار دیندا اپنے یار اتوں چڑھدا سولی تے کھل لوا دیندا ہے دند وار دیندا اپنے یار اتوں چڑھدا سولی تے کھل لوا دیندا ہے اتھرو ایک بھی نکلے جے عاشقاں دا حافظ رب دا عرش ہلا دیندا ہے بعدہ حمد و ثنا نبی کریم رؤوف الرحیم تاجدار عرب و عجم احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم آپ دی بارگاہ اقدس و انور دے اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد معزز سامعین ذی احتشام بزرگوں دوستوں بھائیوں بچیوں اج دے اس بابرکت جمعۃ المبارک دا عنوان ہے حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ انتہائی مشکل ترین موضوع ہے سارے موضوعات وچوں سب تو مشکل ترین یہ موضوع ہے کہ حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی سیرت پاک تے روشنی پانا میں کوشش کراں گا انشاءاللہ العزیز جتنیاں گلاں کراں ساریاں مستند اور ٹھیک کراں گا آپ احباب سمجھن دی اور اس تے عمل کرن دی میرے سمیت کوشش کرنا یہ مشکل ترین موضوع اس واسطے ہے کہ اور جتنیاں بھی ہستیاں گزریاں نے انبیاء کرام علیہم الصلاۃ والسلام دی ذات بابرکات دنیا تے نبی تشریف لے آئے رسول تشریف لے آئے اولیاء کرام صحابہ کرام تابعین جتنے بھی اللہ دے نیک لوگ دنیا تے تشریف لے آئے نے انہاں ساریاں نے اپنا وقت گزاریا ہے عوام دے وچ رہ کے کوئی کم کردیاں کسے ویکھیا کوئی کم کردیاں کسے ویکھیا کوئی زبان چو الفاظ ادا ہوئے تے ایک بندے نے سنے دوسرے نے سنے تیسرے نے بھی سنے اس واسطے ساریاں دی زندگی تے روشنی ڈالنا آسان ہے کیونکہ انہاں سارے نبیاں واسطے یا سارے صحابہ واسطے سارے تابعین واسطے بے شمار راوی مل جاندے ہیں ایک بندہ بندیاں چ بیٹھا ہوئے اس نے گل کیتی ہوئے تے کم از کم 4 بندے تے ان دی گل نو سن لیندے 4 بندے یاد رکھ لیندے کہ اس بندے نے یہ گل کیتی ہے حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ او ذات نے کہ جنہاں نے لوگاں وچ رہنا پسند ہی نہیں کیتا انہاں تنہائی وچ وقت گزاریا ہے اس واسطے انہاں دے متعلق مورخین نے اکثریت مورخین نے لا علمی دا اظہار کیتا ہے
جی حضرت سیدنا اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے قبل از اسلام دی گل کیتی جائے تو مورخین نے اتنے لا علمی دا اظہار کیتا ہے. جے انہاں دی تعلیم و تربیت دے متعلق گل کیتی جائے تو مورخین نے اتنے بھی لا علمی دا اظہار کیتا ہے. ابن عساکر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اتنے تک لکھیا ہے، آپ فرماندے نے کہ قبل از اسلام حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے والدین اور آپ دا قبیلہ اے چونکہ حضرت سلیمان علیہ السلام دے مذہب تے انہاں دے بتائے ہوئے دین تے قائم سن، اس واسطے اپنے دور دے مطابق اے لوگ مسلمان ہیں. اپنے وقت دے مطابق اس وقت آقا علیہ السلام دی ولادت باسعادت نہیں سی ہوئی، آپ دی دنیا تے تشریف آوری نہیں سی ہوئی، تے اس تو پہلے جڑے ادیان چل رہے سن، جس طرح کہ حضور علیہ السلام دے والدین کریمین آپ دی ذات بابرکات دے متعلق کتاباں دے اندر آندا ہے کہ حضور علیہ السلام دے والدین کریمین چونکہ انہوں نے پہلے وقت گزاریا حضور علیہ السلام تو، اس واسطے وہ دین ابراہیمی تے قائم سن، دین ابراہیمی تے سن، حضرت ابراہیم علیہ السلام دے بتائے ہوئے دین تے سن، اس واسطے وہ اپنے وقت دے مسلمان ہوئے نے. آقا علیہ السلام دی ولادت باسعادت تو بعد آپ علیہ السلام دے اعلان نبوت تو بعد اگر کوئی بندہ کسی اور دین تے رہے گا تو پھر وہ مسلمان نہیں رہے گا. اس تو پہلے جتنے لوگ اپنے اپنے دیناں تے چلتے آئے نے، جس طرح کہ اللہ رب العزت قرآن کریم دے اندر ارشاد فرمایا، اللہ فرماندا ہے کہ عیسائیاں تے یہودیاں نو اپنے وڈیریاں تے بڑا مان سی. اج بھی صبح فجر ٹائم ہی درس سی کہ اپنے وڈیریاں تے انہاں نو بڑا مان سی کہ ساڈے وڈیرے بڑے چنگے ہوئے نے، انہاں بڑے بڑے نیک عمل کیتے نے. تے اللہ فرمایا کہ محبوب سونے انہاں نو فرما دے کہ وہ اپنے وقت وچ اپنا وقت گزار گئے. اس دور حضرت عیسیٰ علیہ السلام دا کلمہ چلتا سی تے انہاں نے وہ پڑھیا تے اس تے عمل کیتا تے وہ اپنا وقت گزار گئے. ہن تسی اس کلمے تے نہیں رہ سکتے، ہن آمینہ دے لال دا کلمہ پڑھنا ہے. انہاں دے اعمال دے بارے پوچھ گچھ ہونی ہے، تھوڑے کولوں تھوڑے اعمال دے بارے پوچھ گچھ ہونی ہے. اسی طرح ہی حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ قبل از اسلام حضرت سلیمان علیہ السلام دے بتائے ہوئے دین تے سن، لہذا اپنے دور دے اندر قبل از اسلام بھی وہ مسلمان سن، کیونکہ اسلام آقا علیہ السلام دے آپ دا اعلان نبوت انہاں تک پہنچن تو پہلے اس لیے بھی وہ ایک نبی نو من دیا تے ایک اللہ نو ہی من دیا. یمن دے اندر ایک علاقہ ہے جس کا نام ہے کرن. بعض مورخین نے لکھیا ہے کہ اس نو کرن اس وجہ تو آکھیا جاتا ہے کہ اتھے لوگ کھدائی کر رہے سن، کوئی چیز تھلیوں مٹی پٹ رہے سن، ٹویا مار رہے سن، تو تھلیوں ایک گائے دا سنگ نکلیا. گائے دے سنگ نو عربی دے اندر کرن آکھدے، اس واسطے اس پنڈ دا نام، اس آبادی دا نام کرن رکھیا گیا. کچھ مورخین نے لکھیا ہے کہ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی چوتھی پشت انہاں دے ایک دادے دا نام کرن سی. تیناں واسطیاں نال حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا نسب نامہ لکھیا ہے. دو واسطیاں نال قریش چ آ کے ملتے ہیں، ایک واسطے نال قریش تو باہر نے. جڑے واسطے نال قریش تو باہر نے اس واسطے وچ انہاں دے ایک دادے دا نام چوتھی پشت چ آوندا ہے کرن. بعض مورخین نے اس وجہ تو لکھیا ہے کہ کرن انہاں دے دادے دا نام سی چوتھی پشت چ، اس وجہ تو حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ اپنے نام نال کرن لکھ دے سن.
اپنے نام نال کرن کہلواندے سن۔ یہ مختلف روایتاں نے، تاریخ حدیث نہیں۔ حدیث ہوئے تو پھر وہ بندہ اندر کشمکش نہیں پیندا۔ تاریخ مورخین نے الگ الگ لکھیا ہے اس کو۔ کرن دے اندر ایک قبیلہ سی، قبیلہ مراد خان۔ اس مراد خان قبیلے دا ایک بندہ سی جس کا نام عامر سی۔ کی نام سی؟ عامر۔ عامر دے ہاں حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی پیدائش ہوئی ہے۔ اور ابن عساکر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے لکھا کہ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا اصل نام عبداللہ سی۔ کی نام سی؟ عبداللہ۔ توجہ رکھنا، بڑی سنجیدگی نال سماعت کرنا۔ میں بڑی محنت کر کے موضوع تیار کیتا ہے، تسی سمجھ رہے ہونے ہو کہ کتنی محنت ہوئی ہے، کتنی اس تے جڑا ہے نا اس دی گہرائی چ جانا پیندا ہے۔ میں تقریباً ایک ہفتہ ہو گیا میں اس موضوع نو تیار کر رہا، سپیشلی کچھ بچیاں دے کہن تے یہ موضوع بیان کیتا جا رہا ہے۔ اللہ رب العزت سب نو سمجھ عطا فرمائے۔ آپ دا اصل نام عبداللہ سی، اور بعض نے ابو عبداللہ بھی لکھیا ہے، لیکن مشہور حضرت اویس ہویا ہے انہاں دا نام۔ جدوں بھی آقا علیہ الصلوۃ والسلام دے عاشقاں دی لسٹ تیار ہوندی ہے، حضور علیہ الصلوۃ والسلام نال بے پناہ محبت کرن والیاں دی سیرت لکھی جاندی ہے، تو سب تو پہلے سیرت نگار حضرت خواجہ اویس کرنی دا نام لکھ دے۔ سب تو پہلے فرسٹ ان فال حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا نام پاک لکھیا جاتا ہے۔ اس دیاں بے شمار وجہ نے، اندازہ صرف اس گل تو لگا لو کہ آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے جنت وچوں وقتاً فوقتاً، اکٹھے نہیں، وقتاً فوقتاً، وقت گزرن تو بعد، کوئی ایک مہینہ گزرن تو بعد، 2 مہینے گزرن تو بعد وچ وقفہ پا کے اللہ پاک نے جنتی 8 جبے عطا فرمائے۔ کتنے؟ 8 جبے۔ انہاں 8 وچوں ایک جبہ آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت اویس ال بھیجیا ہے، یعنی کہ وہ 8 جبے جنہاں وچوں ایک جبہ مبارک آقا علیہ الصلوۃ والسلام معراج نو پا کے گئے، ایک مولا علی سرکار نو عطا فرمایا۔ اسی طرح 8 جبے مبارک آقا علیہ الصلوۃ والسلام نے جس طرح تقسیم فرمائے، انہاں 8 وچوں ایک ہستی دا نام حضرت اویس کرنی رضی اللہ تعالی۔ بڑی شان ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک ہے مشکات شریف دے اندر، آقا علیہ الصلوۃ والسلام حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ راوی نے، اب فرماندے نے کہ حضور علیہ الصلوۃ والسلام اکثر مرتبہ یمن المنہ کر کے اپنا سینہ مبارک دا کپڑا ہٹا دیندے سن، اپنا سینہ مبارک نو کھول دیندے سن، تے یمن المنہ کر کے تے آپ فرماندے سن یمن الو مینو نفس الرحمان دی خوشبو آوندی ہے۔ نفس الرحمان دی، اللہ رب العزت دا نفس تے نہیں ہے، اللہ رب العزت دا جسم نہیں ہے، اللہ جسم و جسمانیات تو پا کے، اللہ پاک انہاں ہتھاں اور پیراں تو پا کے، لیکن رب خود ہی فرماندا نا ید اللہ فوق ایدیہم، سونیا تیرے ہاتھ دے اوتے میرا ہاتھ ہے، ہاتھ تو مراد رحمت ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمایا مینوں نفس الرحمان دی ادھروں یمن والو خوشبو آوندی ہے، مطلب کی فرمایا سب تو زیادہ رحمت رب دی یمن وچ وسدی پئی ہے۔ یہ ہے شان حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی۔ بے شمار احادیث کریمہ نے، میں انشاءاللہ وقت نو ملحوظ خاطر رکھ دے آیا، اگے چلنا۔ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ وہ شخصیت نے کہ جنہ دے متعلق مورخین نے لکھیا ہے کہ مجہول فی الارض و معروف فی السماء، بلکہ یہ
ایک روایت دے اندر بھی آتا ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی یہ شان ہے کہ مجہول فی الارض و معروف فی السماء، فرمایا زمین والیاں واسطے اویس گمنام ہے، زمین والے نہیں جان دے تے آسمان دا ذرہ ذرہ اویس نو جاندا ہے۔ اے شان ہے حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی، فرمایا کہ زمین والیاں واسطے بندہ گمنام ہے، زمین والے نہیں جان دے۔ زمین والیاں دا تے حال ہے کہ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ اونٹ چراندے نے، مزدوری کردے نے، تے محلے دے پنڈ دے بال آپ نو روڑے مار دے، پاگل سمجھ دے، پاگل سمجھ دے، دیوانہ سمجھ دے، تے آپ نو روڑے مار دے۔ کدائیں بھی تھانوں ایسا بندہ نہیں ملے گا جدہ بھی کوئی پاگل ہوئے کہ انہوں کوئی بندہ روڑا مارے تو وہ روڑا پھد کے آکھے اللہ پھر مار لے۔ لذت آندی ہے نا، سرور آندا ہے انہاں نوں کہ جے یار دے نام دا ملے جھوٹا تے گل پا لئیے پیچھے ہٹیے نا۔ بچے پتھر مارتے ہیں تے آپ رضی اللہ تعالیٰ عنہ پتھر اٹھا کے تے انہاں بچیاں نوں فرماندے نے بچیو وڈے پتھر نہ مارو نکے مار لو۔ یہ نہیں فرمایا مینوں نہ مارو، فرمایا وڈے نہ مارو نکے پتھر مارو۔ فرمایا کہ وڈے تسی پتھر مار دیو نا، توجہ رکھنا ذرا، فرمایا وڈے پتھر مار دیو نا تے میرا خون نکلدا ہے، خون نکلن نال وضو ٹوٹ جاندا ہے، تے وضو کرن واسطے مینوں محلے دے لوگ پانی نہیں دیندے، مینوں دور دریا تے وضو کرن جانا پیندا ہے تے میری نماز قضا ہو جاندی ہے۔ فرمایا میری نماز قضا ہو جاندی ہے، مینوں نماز قضا ہون دا خوف ہے، تھوڑیاں پتھراں دا کوئی خوف نہیں۔ جے تا اس غلام دے آقا نو طائف والیاں پتھر مارے نے تے انہاں نے مڑ کے پیچھے فرمایا کہ وہ طائف والےوں پتھر نہ مارو، تے اس آقا دا غلام کیویں آکھے تینوں تے مینوں ہالے پتھر کوئی نہیں کسے مارے، اس دین پیچھے تینوں تے مینوں ہالے لوگاں کوئی اتنی سخت تکلیف نہیں دتی کہ تیرا تے میرا خون نکلیا ہوگا۔ تھوڑی جی سر پیڑ ہو پوے اسی نماز چھڑ دیں، تھوڑی جی ڈیڈ پیڑ ہو پوے اسی رب تے شکوے کرنے شروع کر دیں، کوئی فوت ہو جائے استغفر اللہ نعوذ باللہ اسی رب نو ظالم آکھن لگ پہ، ساڈا یہ حال ہے۔ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ آپ نو بچے پتھر مار دیں تے آپ فرماندے نے بچے ہو وڈے پتھر نہ مارو، مینوں نکے پتھر مارو، تسی اپنا چاہ پورا کر لو تے میرا وضو نہ ٹوٹے، تسی اپنا چاہ پورا کر لو۔ آقا علیہ السلام نے اپنی نشست مبارک دے اندر فرمایا، حضور دے صحابہ بیٹھے، حضور علیہ السلام فرمایا اے عمر اور علی تسی دوویں اے میرا جبہ مبارک لے لو، تابعین وچوں جڑا سب تو افضل ہے اس دا نام اویس ہے، او جتھے تھانوں مل پوے تے انہوں یہ جبہ دے دیا جے تے انہوں آکھیا جے حضور دی امت واسطے دعا کرے، جتھے مل پوے۔ میرے آقا علیہ السلام دی زیارت نہیں کیتی اس اویس نے۔ بعض کتاباں دے اندر آندا ہے کہ 2 مرتبہ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ مدینہ شریف تشریف لے آئے نے زیارت کرن واسطے۔ آپ دی والدہ محترمہ بیمار سن، انہوں نے فالج سی، ایک باری ماں کو اجازت منگی رو کے گڑ گڑا کے، امی جی ایک باری اجازت دیو چاہ میں آمینہ دے لال دی دید کر رہا ہوں۔ ماں فرمایا پتر تینوں پتہ ہے میں بیمار ہاں تے جا
پر اس طرح کری جے حضور گھر نہ ملن تے ڈھونڈن نہ ٹر پویں مڑ واپس آ جاویں، میرا بھی کچھ خیال رکھے۔ حضور نہ ملن تے واپس آ جائیں۔ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ گئے آقا علیہ الصلوۃ والسلام دے دروازہ اقدس تے، دروازہ نوک کیتا، اندروں اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، آپ نے فرمایا کون؟ عرض کیتی جی میں یمن تو آیا، ایک فقیر ہاں تے آقا علیہ الصلوۃ والسلام دی زیارت کرنا چاہتا۔ اما جان نے فرمایا کہ اے فقیر، حضور ایتھے باہر ہی تشریف لے گئے نے، مسجد چو پتہ کر یا اتھوں باہروں ہی پتہ کر کدھر۔ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ ماں دی گل یاد سی کہ پتر صرف دروازے تک جائیں، ماں جے اگر حضور مل پے تو مل لیں، نہ ملے تو پتر واپس آ جائیں۔ اے حضور نے جنہاں نوں ویکھن واسطے ساری دنیا ترس دی، ایک پاسے حضور نے تے ایک پاسے ماں دا فرمان ہے۔ توجہ کریے، اسی جڑے فرمان مننا تے دور دی گل، ماں نوں اگوں غلط غلط جملے کسنے آ، مڑ آگ چھڑنے آ تو بڈھی ہو گئی ہے تینوں کی سمجھ، انہوں ہی سمجھ کوئی نہیں، جے تینوں سمجھ دتی ہے انہوں ہی ہن سمجھ نہیں، تو ڈھیر سمجھدار ہو گیا، جے تینوں انگلی پھد کے ٹرنا سکھایا، جے تینوں گلاں سکھائیاں نے، ہن انہوں سمجھ کوئی نہیں، تینوں ڈھیر سمجھ آ گئی۔ ماں دا فرمان یاد کہ پتر واپس آ جائیں۔ آپ نے عرض کیتی اما جان حضور آئے تھے، انہوں نے تسی عرض کر دیا جے کہ یمن تو ایک فقیر آیا سی، آپ دی دید کرن آیا سی۔ فرمایا جی ٹھیک ہے۔ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ واپس چلے گئے۔ حضور علیہ الصلوۃ والسلام گھر تشریف لے آئے، حال تک اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دسیا نہیں کہ کوئی بندہ آیا سی۔ حضور آندے آ کے فرماندے نے عائشہ اج کوئی آیا سی؟ عرض کیتی جی آیا سی۔ فرمایا یمن دا تے نہ دسدا ہو، وہ یمن دا تے نہیں سی دسدا، وہ ٹھنڈی ہوا جڑی حضور علیہ الصلوۃ والسلام اپنے سینے چ محسوس فرماندے سن، وہ اج اپنے گھر وچوں آ رہی ہے۔ یار یہ تو بعد اور علم غیب ہے کی؟ مینوں تو سمجھ اس گل دی نہیں آتی بھی یہ تو بعد اور علم غیب کی ہے۔ حضور گھر تشریف لے آئے نے تو حضور فرمایا عائشہ گھر کوئی آیا سی؟ جی آیا سی۔ فرمایا وہ یمن دا تے نہیں سی دسدا، غیب انہوں یاد ہے نا، لکی ہوئی گل نو ظاہر کر دینا، جنہوں عقل نہ مندی ہوئے اس گل نو کھول کے رکھ دینا۔ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ نے عرض کی تھی جی حضور آیا سی، یمن دا دسدا سی۔ یہ ہے حضرت اویس کرنی۔ آقا علیہ الصلوۃ والسلام اپنی نشست مبارک دے اندر بیٹھے، حضرت عمر اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو جبہ مبارک اپنا عطا کیتا تے فرمایا ایک بندہ تھانوں ملے گا جس دا نام اویس ہوئے گا۔ کی نام ہوئے گا؟ اویس۔ فرمایا اویس اس دا نام ہوئے گا، اس بندے نو اے جبہ دے دینا، تابعین وچوں سب تو افضل وہ بندہ ہے۔ ایک ہوندا ہے صحابی، ایک ہوندا ہے تابعی، ایک ہوندا ہے تبع تابعی، اس تو تھلے پھر غوث کتب ابدال دے درجات آ جاندے ہیں۔ مومن بندے تو لے کے عین الفقر دے اندر سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ، آپ دی بڑی مشہور و معروف مشہور زمانہ کتاب ہے، آپ نے اس کے اندر لکھا ہے مومن بندے تو لے کے تابعی تک 140 درجات نے تو اتھے جا تابعی بنتا ہے۔
مومن تو لے کے 140 درجات آپ نے لکھے، ولی، اولیاء، کتب، ابدال، غوث، اس طرح دے 40 مقام لکھ کے اتنے آخر تے لکھا ہے کہ اتنے جا کے تابعی بنتا ہے۔ صحابی وہ ہوتا ہے جنہیں آقا علیہ الصلوۃ والسلام نو اپنی ظاہری زندگی مبارک دے اندر ویکھیا، پھر کلمہ پڑھیا، پھر ایمان دی حالت وچ دنیا تو تشریف لے جائے۔ یہ 3 چیزاں، ظاہری زندگی مبارک، پھر کلمہ پڑھنا، پھر ایمان دی حالت وچ دنیا تو تشریف لے جانا، وہ صحابی ہوندا ہے۔ تے جس نے صحابی دی زیارت کیتی تے کلمہ پڑھیا تے پھر ایمان دی حالت وچ دنیا تو چلا جائے، وہ تابعی ہوندا ہے۔ تے جس نے تابعی دی زیارت کیتی، کلمہ پڑھیا، ایمان دی حالت وچ دنیا تو تشریف لے جائے، اس نو تبع تابعی آکھیا جاتا ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمایا تابعین وچوں سب تو افضل جیڑی ذات ہے اس دا نام اویس کرنی ہے۔ فرمایا جبہ مبارک اس نو دینا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کیتی، سنیا اسی لباں گے کیویں اویس نام، اس نام دے بندے تے بڑے ہون گے، سانو کیویں پتہ لگے گا کہ اس اویس نو اسی ملنا چاہتے ہیں؟ حضور علیہ الصلوۃ والسلام فرمایا، یہ نہیں فرمایا کہ اے عمر ویکھیا آیا تو میں بھی کوئی نہیں، اور حقیقتاً ظاہری حضرت اویس رضی اللہ تعالیٰ عنہ آپ نال ملاقات نہیں ہوئی حضور علیہ الصلوۃ والسلام نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی نبوت والی اکھ مبارک نال ویکھیا حضرت اویس نو تے اپنے غلاماں نو نشانیاں دس دتیاں۔ فرمایا کہ اس دیاں نشانیاں یہ ہون گیاں، ان دی ٹھوڑی سینے نال لگی ہوئے گی، ٹھوڑی سینے نال لائیے تے نظر جھک جاندی ہے۔ یہ اللہ دیاں نیک بندیاں دی علامت ہے کہ انہاں دی نظر جھکی ہوندی، کہ دانا خاک میں مل کر گلے گلزار بنتا ہے۔ اپنیاں نظراں جھکا لئیے، نظراں وچ حیا پیدا کر لئیے کہ اللہ رب العزت دین و دنیا دیاں بھلائیاں نصیب فرماوے گا۔ فرمایا اس دی ٹھوڑی سینے نال لگی ہوئے گی، اس دے وال کھلرے ہوئے ہون گے، وال اس دے کھلرے ہون گے، ان دے جسم تے بس 2 چادراں ہون گیاں۔ کتنیاں؟ 2 چادراں۔ پیراں وچ جُتی ٹُٹی ہوئی ہوئے گی، ویکھن وچ پاگل نظر آئے گا۔ فرمائے اس دیاں علامتاں۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور اقدس آیا، دور خلافت وہ وقت گزریا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور خلافت آیا، اس عرصے نو 10 سال گزر گئے۔ کتنا عرصہ گزریا؟ 10 سال۔ میں نال تھانوں پوچھ اس تو لینا بھی کیا تسی توجہ نال سنتے بھی پئے ہو؟ میں کوئی یہ نہیں آتا کہ تسی نعرے مارو یا اچھی سبحان اللہ آکھو، تو میں اگے ہی پتہ تساں کو نہیں آکھنی ہوندی، راہ نہیں دیو، دل وچ ہی آکھو۔ 10 سال گزر گئے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ حج دے موقع تے خطبہ ارشاد فرما رہے ہیں، اور ہر سال خطبہ دیندے آیا آپ پوچھدے سن کہ کرن وچوں کیڑے لوگ آئے نے۔ جڑے کرن وچوں لوگ آندے سن انہاں تو پوچھدے ہن تھوڑے وچ اویس ہے؟ وہ کہندے سن کوئی نہیں۔ 10 سال گزرن تو بعد حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اعلان فرمایا، حج کرن والے ہو، تھوڑے وچ کرن تو کیڑے لوگ آئے نے؟ نہ کہ لبیک یا امیر المومنین، اسی کرن تو آئے ہیں۔ فرمایا تھوڑے وچ اویس ہے؟ ایک بندہ وچوں اگے آیا، اس آ کے عرض کیتی جی ساڈے وچ تے نہیں تے آیا ساڈے نال ہے، پر تھانوں اون دے نال کی کام ہے؟ فرمایا وہ کتھے؟ انہیں آکھیا جی
وہ تو بندہ پاگل جہا ہے، انہوں کوئی سمجھ ہی کوئی نہیں دنیا دی۔ اسی سارے اتنے کعبے دا طواف کرتے پے ہاں تے وہ حاجیاں دے اونٹ چراندا پہ میدان عرفات وچ۔ اونٹ چرانا وڈا کام ہے یا کعبے دا طواف کرنا؟ اسی اتنے حج کرتے پے ہاں، وہ میدان عرفات دے اندر اونٹ چراندا پیا ہے، انہوں کوئی سمجھ ہی کوئی نہیں۔ لوکی ہسدے نے تے وہ روندا ہے، لوکی روندے نے تے وہ ہسدا ہے۔ وہ نہ جسم تے چج دے کپڑے پاندا ہے، نہ وہ وال کٹاندا ہے، نہ وہ جڑا ہے پیراں چ کوئی سونی جُتی پاندا ہے، کماندا بھی ہے، اونٹ چراندا ہے، ادو مزدوری لیندا ہے تے جنی لیندا ہے اونی وہ یا کھا چھڑدا ہے یا ونڈ چھڑدا ہے۔ تھانوں اون دے نال کی کام ہے؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال مولا علی سرکار بیٹھے سن جتے خطبہ دے رہے سن۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سجے پاسے بٹھایا سی، اور بزرگاں دا یہ طریقہ بھی یہی ہے، کسی نو عزت دینی ہوئے نا، عزت نال کسی نو بٹھانا ہوئے تو انہوں اپنے تو سجے پاسے بٹھایا جاتا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے سجے پاسے مولا علی سرکار نو بٹھایا آیا تے اتھے ہی انہاں دا ہاتھ پھڑیا، فرمایا علی جس ہستی نو اسی لب دے آئے آج پتہ لگ گئے، 10 سال انتظار کیتا ہے آج پتہ لگ گئی، آجا چلیے وقت دا حاکم ہے، 5 لاکھ مربع میل دا حاکم ہے، جڑا زمین تے درہ مارے تے زمین کمڑا کھلو جاندی ہے، جڑا اشارہ کرے تے زمین اپنا پیتا یا تیل باہر کٹ دیندی ہے۔ او عمر پیراں وچ جُتی بھی نہیں پائی تے مولا علی سرکار نو نال لے کے حرم کعبہ وچوں میدان عرفات دی طرف دوڑ لگا دیتی ہے۔ اللہ تھانوں تے مینوں مدینہ شریف لے جائے، جڑے گئے نے انہاں تو پوچھو کہ کعبے دے سین تو میدان عرفات دا سفر کنا ہے؟ کوئی سواری دا انتظام نہیں کیتا کہ میں تے وقت دا خلیفہ، میں ہن کوئی پروٹوکول لواں تے میں جناب اتھوں کو گھوڑے لواں تے سواریاں لواں تے نال کو 400-500 فوجی لواں، نہیں، مولا علی سرکار دا ہاتھ مبارک پھڑیا ہے تے فرمایا علی جس مقصد واسطے سی ٹرے ہے اج پورا ہو گیا، دوڑ لگا دیتی ہے۔ مورخین نے لکھا ہے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ چل کے نہیں گئے، دوڑ لگا کے گئے، پیروں ننگے، جس حال وچ بیٹھے خطبہ دے رہے سن، پیراں وچ جُتی مبارک نہیں پائی، بیٹھے سن خطبہ دے رہے سن، اس حال وچ اتھوں دوڑ لگا دیتے۔ میدان عرفات وچ پہنچے تے اتھے ویکھیا کہ ایک اڈیاں ہویاں والاں والا، ٹاکیاں لگیاں ہوئیاں، 2 چادراں جسم تے ولیٹیاں ہوئیاں، اونٹ چگدے پے نے تے اے جوان نماز پڑھدا پیا، اونٹ اپنے آپ ہی چگدے پے، اونٹ چگدے پے نے، کسے دا اجاڑا نہیں کردے، آپ مزدوری دے طور تے اونٹ چراندے سن، اس دی اجرت لیندے ہیں، مزدوری یہ کردے سن۔ اس وقت نے اردو دے اندر شتر بانی، فارسی دا بھی لفظ ہے، اردو وچ بھی یہی استعمال کیتا جاتا ہے، اونٹ چرانا یعنی شتر بانی کرنا۔ آپ شتر بانی دا پیشہ اپناندے سن۔ جوان نماز پڑھدا پیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ جا کے تے انہاں دے سامنے کھڑے ہو گئے، سامنے حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نماز مکمل فرمائی، نماز مکمل فرما کے تے آپ نے پوچھا جی کون ہو تسی؟ حضرت عمر فاروق نے فرمایا کہ سانو کچھ تھوڑے بارے علامتاں دسیاں گئیاں نے، وہ اساں ویکھ لیاں نے، ایک نشانی راندی ہے، وہ اساں ویکھنی ہے۔ انہاں کہا جی کی نشانیاں دسیاں گئیاں نے تے راندی کیڑی ہے؟ انہاں کہا زہری نشانیاں ویکھ لیاں نے، تھوڑے وال بھی اڈے نے، جسم تے 2 چادراں نے، پیراں چ ٹٹی ہوئی جُتی ہے، تے ایک نشانی راندی ہے، وہ یہ ہے کہ تھوڑے بعض مورخین نے لکھا ہے کہ انہاں دے ہاتھ تے داغ سی، سجے ہاتھ تے بعض نے لکھا ہے کہ انہاں دے سجے موڈے دے نال تھلوے پاسے اے نہیں ہوندی برس دی بیماری جڑے جسم تے چٹے ڈب بن جاندے ہیں، اے بیماری سی حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بیماری لگی سی تے بیماری جدو ختم ہوئی تے ایک نشان بچ گیا سی، حضور علیہ الصلوۃ والسلام نے بھی نشان دسیا سی،
کہ اندر جسم تے ایک نشانی ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا تھوڑے جسم تے ایک چٹے رنگ دا نشان ہے، تھوڑے کندھے دے تھلویں پاسے کر کے، وہ ذرا سی ویکھنا چاہنے ہیں۔ آپ نے اپنی قمیض مبارک اٹھائی، چادر اتاری تے وہی موڈے دے نال تھلویں پاسے سجے موڈے نال چٹے رنگ دا نشان نظر آیا تے مولا علی سرکار فرماندے نے عمر ہن سوچن دی لوڑ کوئی نہیں، اینوں چم نہ لویے، یہ ایڈا مقدرہ والا نشان ہے کہ ساڈے نبی نے مدینہ شریف وچ بہ کے تے یہ نشانی دسی، حضور علیہ الصلوۃ والسلام ویکھیا۔ اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے تے مولا علی سرکار نے فوراً کچھ بھی سوچن تو بغیر اس نشان نو چومیا۔ جدو چوم لیا حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پوچھا کہ تسی کون ہو؟ مولا علی سرکار نے حضرت عمر والی اشارہ کر کے فرمایا کہ اے امیر المومنین خلیفہ دوم حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی، اور میرا نام علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم ہے۔ جس لئے نام دونوں ہستیاں دے سنے تھے حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ بالکل الرٹ ہو کے سامنے کھڑے ہو کے دونوں ہاتھ بن لے، ادب واسطے کھڑے ہو گئے۔ پہلے تے عام حالت وچ کھڑے سن، جس لئے پتہ چلیا کہ امیر المومنین جس دی دہشت نال کفر ہل جاندا ہے، جن دا نام سن کے شیطان راہ چھڈ جاندا ہے، وہ عمر آج میرے سامنے کھلوتا، پیریں چ جتی بھی نہیں پائی تو میرے واسطے پیچھے آ گیا۔ آپ نے پوچھا ہاں جی کدھر تشریف لے آئے ہو؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جبہ مبارک اگے کیتا، فرمایا کہ آقا علیہ الصلوۃ والسلام نے تھوڑے واسطے اے لباس دیتا ہے، یہ جنتی لباس ہے جڑا حضور علیہ السلام نو اللہ پاک نے عطا فرمایا ہے۔ جنتی لباس، جنتی لباس کی ایک خاص خوبی یہ ہے کہ انہوں جیڑا پاندا سی وہ اندے سائز دا بن جاندا سی، پان نالے پتہ نہیں سی لگتا کہ ہے سی کسی